اور خاص طور تے میں اک شعر پیش کرنا کہ پنجابی زبان دے اک معروف شاعر نیں، ساڈے وڈے ویر وی نیں، پیر فقیر ویر سپاہی فرماندے نیں کہ رلی انج ثقافت پنجاب دی اے، رلی انج ثقافت پنجاب دی اے، کاٹھے بیراں دی بال سنجان بھل گئے۔ تے اک جگہ تے ہور فرماندے نیں کہ کتی وچ کپاہ دے وڑ گئی، سارے رولا پاندے او۔ اوہ کتی وچ کپاہ دے وڑ گئی، سارے رولا پاندے او۔ اوہدا وی کجھ کر لو جیہڑا سور کمادے وڑیا اے۔ ایہہ رحمانی نیوز دا شکریہ ادا کرنا کہ اوہناں نے پنجابی زبان دے اس دن تے ایہہ ساڈی آواز نوں پنجابیاں تک اور پوری دنیا تک پہنچان دا وسیلہ بنایا۔ اور خاص طور تے میں اپنے متر، پیارے دوست جناب اصغر رحمانی صاحب دا شکریہ ادا کرنا کہ اوہ اج پنجاب مال روڈ تے آئے نیں اور پنجابی زبان دے نال اوہناں نے اپنی آواز سانجھی کیتی اے۔ تہاڈا بہت شکریہ۔